أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. آواز ٹھیک ہوگی، تھوڑی بھی کٹا دو، انی بھی دفعہ پا دے، ویسے ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم. یا اہل الکتاب قد جاءکم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير. حضور آئے تو چمکی فکر انسانی کی تعمیریں، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. تہذیب آئی، تمدن آیا، امن آیا، قرار آیا. پیارے آقا جی تشریف لائے، حضور دے تشریف لانے نال تہذیب آئی، تمدن آیا، امن آیا، قرار آیا. حضور آئے تو عالم پہ بہار آئی، نکھار آیا. یتیموں اور فقیروں کو پناہیں مل گئیں آخر، حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئیں آخر. اخوت اور مساوات و محبت کا نظام آیا. اس جملے دا ترجمہ ہے پیارے آقا تشریف لائے، حضور کے تشریف لانے سے نفرتیں مٹ گئیں، محبتیں پھیل گئیں. آقا تشریف لائے نفرتوں کو مٹانے کے لیے، محبتوں کو پھیلانے کے لیے. یہ دعوت، سبحان اللہ. اس دعوت نو کریا کریا بستی بستی نگر نگر لے کے اسی پھرنے ہاں. اللہ دے فضل نال نفرتاں مٹاندے پھرنے ہاں، محبتاں پھیلاندے پھرنے ہاں.
جی میرے سونے، اخوت اور مساوات و محبت کا نظام آیا، حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا۔ نہ لگ دیں اگلی بات، کہا کہ کس نے حبیب خدا نہ کہو، کہا کہ کس نے سردار انبیاء نہ کہو، یہی فلسفہ گئے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کو خدا نہ کہو، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، خدا نالو گھٹ باقی سارے نالو بد، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد۔ کہندے سن ایسا فرما رہے سن کہ لوری ضرور سننی ہے، تے لوری دی تمہید تے پھر 1.5-2 گھنٹے دی تمہید بجے گی تے لوری سنائی جائے گی نا، بغیر تمہید تو سنائی نہیں جاتی نا ابتدا ہے۔ ماشاءاللہ وقار صاحب آ گئے جی بیٹا، ماشاءاللہ اگے ہو جاتا تھوڑا جا، ماشاءاللہ ماشاءاللہ ایتھے آ جا سامنے آ جا ویڈیو دے سامنے آ، ماشاءاللہ جی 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 ادھر ویکھنا ذرا، نہ جب تھا، گل ایتھے مکے گی تھوڑی دیر بعد انشاءاللہ، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، کیوں جی نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، شریک خدا اور مثال محمد صلی اللہ علیہ وسلم۔ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایھا المزمل قم اللیل قم اللیل نہیں قم اللیل الا قلیلا، قلیل تھوڑے لوگ آتے ہیں نا، خطیب دے اشارات بھی بعض ہوتے ہیں ہے جی جی جی، نسبہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر، لکھنا نہیں آتا تو کی کریا کر، پڑھیا کر سونے، لکھنا نہیں آتا کی کریا کر، ہاں بول دے جاؤ نال نال وقت بچے گا، ورنہ میں اپنے ٹائم تے بند کرتے نہیں بات، پاوے میں ایک آیت پڑھ سکاں یا ایک شعر پڑھ سکاں بس، یا ایک کوئی حدیث سنا سکاں، میں اپنا ٹائم ٹارگٹ ہے میرے 45 منٹ باقی نے، صرف 45 منٹ، اور انشاءاللہ میں 2-4-5 گھنٹیاں دا آواز دے اندر کرنا ہے اگر تسی میرا ساتھ دیو، اللہ نے میرے توفیق دینی ہے انشاءاللہ، توفیقہ دینے والا کون ہے؟ اللہ سونا، ماشاءاللہ تواڈے پیار محبت نال انشاءاللہ کام بڑھدا ہی چلا جائے گا۔ ادھر ویکھنا جی جی، ادھر ویکھنا ذرا، اللہم صلی علی محمد وعلی آل
محمد. کیوں جی دل ٹھریا کہ نہیں؟ انشاءاللہ درود پاک دی چھنڈ پاؤ گے اللہ تواڈے منہ وچ کھنڈ پا دے گا. بولو گے تو صحیح نا. ادھر ویکھنا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان. پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے. درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء دشمنوں کے بھی محسن. مزید آسان تے سوکھا جا ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. سبحان اللہ. اجے بھی ترجمہ سمجھ نہیں آیا تو مینوں مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ دی زبان سمجھانا پینا ہے. اور جڑی شیراں دی زبان تانوں سمجھا گئے نے جتنا مرضی باز کر لو ایسی عادت پا کے گئے نے نا تانوں لوگاں نوں ہے جی جنہ مرضی باز کر لو تے شیر ایک دو چار نال تے کہنے جی باز کیڑا اے باز کر گیا مولوی ان باز ہی نہیں کرنا آندا. اللہ اکبر اللہ. ادھر ویکھنا. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے. رحمت عام کا پیغام سنا دیتے گئے. ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے گئے. ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں. جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے. یہ ترجمہ محسن اعدادا دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو بولے پھر دعا دینے والے نہیں. سونے خطیب آدمی نے جو ایک ایک جملہ اپنی پوری زندگی صرف کر کے اکٹھا کر کے آپ کے لیے لایا ہوتا ہے. میں یہ نہیں کہتا کہ سارے کے سارے لوگ ایسے جملے خود بنانا شروع کر دو. میں نے تو یہ کہا ہی نہیں. کم از کم خطیب آدمی جو ایک جملہ بول جائے اس کو ریپیٹ کرنے کی عادت تو ڈالے. ایک دعا دینے والے نہ پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے. میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ. آواز نہیں آئی تہاڈی آواز نہیں آئی جڑی میں چاہنا اتھوں تک تسی پہنچے ہی نہیں. سرکاراں ایتھے ہی بیٹھیاں رہ جی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ
صلی اللہ علیہ آلہ تے میں کیوں زور دیتا ہے جی؟ کیونکہ کئی لوگ ایسے سیدھے سادے ہوندے نے، ایسے بھولے، اور ساڈے جملیاں تے ذرا غور کریا جی، ایسے سیدھے سادے ایسے بھولے میرے ویر ہوندے، نال ویر دا بھی لفظ دا اضافہ کر دیئے، ویر ہوندے نے کہ جنہاں نو اعتراض برائے اعتراض یا سوال برائے سوال یہ تو علاوہ کوئی گل ہی نہیں آتی. گل نو کہہ سکتا ہے، اگر تسی غور نال نہ سنو، ذہن دل و دماغ وچ بات نو نہ بٹھاؤ، تے کل نو کو کہے جی قاری محمد یعقوب فیصل آباد تو آئے، دیکھو جی انہوں نے آل دا ذکر ہی نہیں کیتا، تے اے مندے مندے جو نہ ہوئے آل دا اس واسطے ذکر. تسی جواب دے سکدے ہو سونیا، ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے، ساڈی تے گل ہی اور پھر بول پیا ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی. ہن تے نہ بھولے گا صلی اللہ علیہ آلہ وصحبہ وسلم واسطے. میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، اور جتھوں تک میری آواز جا رہی ہے میری قابل صد احترام ماؤ، بہنوں، بیٹیوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک میرے بھائی پیارے جناب حاجی محمد الیاس صاحب انہاں دے اس پیارے جے پروگرام تے اپنے بیٹے وقار صاحب دی شادی دے اتے اس پروگرام دا انعقاد کرنا بہت خوشی دی بات ہے. اصل دے اندر تسی بھی خوش ہو رہے ہوو گے. لوگ جدو اس طرح دے کام کردے نے اتھے جناب کنجراں تے پنڈاں نو بلا کے تے جناب نچار تے گانے بجانے میوزک، حالانکہ جس نبی دا اسی کلمہ پڑھیا ہے سونے پیارے نبی ایہو جیاں آلات موسیقی نو توڑن واسطے آئے، تے جڑے لوگ رب تو دور نے انہاں دا رشتہ رب نال جوڑن واسطے آئے. اے کم ہر بندے نو این سعادت بزور بازو نیست، بلکہ ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے. نصیب اللہ نے نصیب جگائے تے توفیق دیتی تے کام ہویا نا. اللہ دی توفیق بغیر بندہ کچھ نہیں کر سکتا. اے مالک دا احسان منیا کر، او دے شکرانے ادا کریا کر کہ اللہ 5 ویلے مسجد اندر نماز پڑھنے دی توفیق عطا فرما. جی جی سونیا میرے پیارے ویر غور فرمانا ذرا. اللہ اکبر، اللہ اللہ اللہ. میں عرض کرنا چاہنا ایک عربی شاعر ہے، او دا نام پہلے تے اسی لیندے رہے ہاں، لیکن جدو وکھیا نا دیوان حضرت حسان بن ثابت انہاں دا دیوان جڑا اسی لبیا نا دیوان حسان، او دے اندروں سانو حضرت حسان دے اشعار نہیں ملے، لیکن لگدا انجی اشعار پڑھ کے وہ لگدا انجے جی میں لکھے حضرت حسان نہیں ہون گے، لیکن انہاں دے دیوان وچوں ملے نہیں ملے. اگر کسی نو مل جان تے مینوں دسو، میرے علم سے اضافہ ہو جائے گا، میں تے دا شکریہ بھی ادا کراں گا. برکیف عربی شاعر نے جننے بھی لکھے نے نا، پر لکھے نے تے کر کمال دیتی جویں سونے مصطفیٰ نو ویکھ ویکھ کے لکھدا رہیا. کہندے نے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی، نہیں ماں جن سکی دنیا میں تجھ جیسا محجبین کوئی، مبرّا تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا، بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا. اللہ نے مینوں توفیقاں دتیاں اور ایک دو باری تے نہیں، ہن تے گنتی بھی بھلدی جاندی ہے
کہ جناب بار بار اللہ اپنے سونے گھر دیاں زیارتاں واسطے لے گیا. عمریاں تے گئے, ایک مرتبہ حج کرن تو بعد اسی مسجد نبوی چ گئے, کیونکہ اس گل دا تانوں ساریاں نوں پتہ ہے, بخاری شریف دی حدیث ہے 3 مسجداں روئے زمین تے ایسیاں نے جنہ بننے ثواب دی نیت نال بندہ سفر کر سکتا ہے. ٹھیک ہے, صرف 3 مسجداں نے, ایک مسجد اقصی, دوسری مسجد حرام, تیسری مسجد نبوی. ثواب دی نیت نال گیا تے روضہ رسول تے نظراں پئیاں میرے کول جملے پڑھنے, حالانکہ میں شاعر نہیں, ایویں جملے جڑنے شروع ہو گئے میرے. ہر جملے تے اگر تسی مینوں کہو گے نا قرآن پاک دی آیت پڑھ دیو, میں پڑھ دیاں گا. حدیث کہو گے حدیث پڑھ دیاں گا تے حدیث بھی صحیح ہوئے گی انشاءاللہ. ایک ایک جملے تے قرآن و حدیث دیاں انشاءاللہ ایتاں تے حدیثاں موجود نے, دلائل موجود نے قرآن و حدیث. جی میرے سونے ویر, لیکن میں کوشش کراں گا کہ متن پڑھا, ٹائم تھوڑا کدھر ان اشعار تے ہی میرا 1 گھنٹہ نہ پورا ہو جائے پھر میں تے اسے بند کر دیاں گا, اگے نہیں چل سکاں گا. ادھر ویکھنا ذرا, میں آکھیا بھیجاں آپ تے درود تے سلام سونیا, بھیجاں سونے تے درود تے سلام سونیا. پیارے نبی دے روضہ مبارکہ دے کول کھڑے ہو کے بندہ خطاب دے سیگے بول سکتا ہے. میں یا پھر او شاعر عربی دا حضرت حسان ہے یا اور کوئی ہے, او دے جناب جملے ڈائریکٹ سپیچ اندر انہاں دا ترجمہ سمجھ لو. بس انجے نا بھیجاں آپ تے درود تے سلام سونیا, آیا بن کے تو رب دا نام سونیا, بھیجاں آپ تے درود تے سلام سونیا. حسن تیرے دی سونیا مثال کوئی نہ, وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ. سدھے سدھے جملے ایویں جڑتے چلے گئے, اللہ نے نہ تاثیر پیدا فرما چھڑی. جی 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 لوگ آکھدے نے ورگا ورگا ورگا, پتہ نہیں کتھوں ورگا ورگا لائی ہے, اور اللہ دے آخے جی بڑے بھرا ورگا سمجھتے ہیں, پر کسی بندے نے اج تک نہ سنیا یہو جہا ملون, یہو جے ملون دے بارے چ نہ سنیا, نہ یہو جے لانتی نو ویکھیا کہ جڑا کہندا پیا وے نبی بڑے بھرا ورگا. تواڈے چ کوئی بندہ ایسا ہے, کوئی 50 سال دا ہے, کوئی 40 سال دا ہے, کوئی 20-30 سال, اپنی پوری زندگی دے اندر کسے بندے نے یہو جہا بندہ اپنی آنکھاں نال ویکھیا یا کناں نال سنیا جڑا کہندا پیا وے نبی بڑے بھرا ورگا ہوندا. لڑنا جھوٹ, پرلے درجے دا جھوٹ, اور گل بھی ٹھیک ہے جناب. میرے پیارے ویر سنو ذرا بات سنو, تے سنیا کسے نے نہیں, ویکھیا کسے نے نہیں. اچھا پھر گلاں کون مشہور کردے نے, کدی تہ تک پہنچے یہودیاں نے ہے چھوڑے جے, لیکن انہاں نے ویکھو پوری دنیا تے حکومت کردے پے, ناکوں چنے چبائے ہوئے نے. ویکھو مسلمان کوئی ایسا عمل کر جائے تے سارے مسلمان دہشت گرد. وہ ویکھو ہن پوری امریکہ دی قیادت اندر یہودی سارے دے سارے, اور بعض ہور بھی ممالک دے لوگ پوری دنیا تے دندنا دے پھر رہے نے, دہشت گردی کر رہے نے. کیوں جی؟ اور انسانی حقوق نو پامال کر رہے نے نا. اکھے جی ایک جو عالمی قوانین دا مجرم ہے جڑا بندہ شہری آبادیاں تے لے, وہ بچے عورتاں بوڑھے عورتاں ہیں جی, انہاں نو سارے نو مارتے پے نے. کیوں جی؟ یہ انسانی حقوق دی پامالی نہیں ہے جی, یہ جرائم عالمی قوانین دا مجرم نہیں یہودی, لیکن جڑے جنہاں نے پوچھنا ہے وہ دی سرپرستی کر رہے ہیں. ہن کوئی دہشت گرد نہیں ہے, سارے دہشت گردی پوری دنیا تے کر رہے ہیں, لیکن دہشت گرد انہاں نوں کوئی کہندا ہی نہیں گا. ساڈے جڑے غلام نے, غلام ابن غلام, انہاں تے سا ہی کوئی نہیں نہ بول پین. اللہ اکبر اللہ. جی میرے پیارے ویر توجہ فرمانا ذرا, اللہ اکبر اللہ اللہ اللہ. یہ یہودیاں نے ایجنٹ چھڈے ہوئے نے اپنے مسلماناں چ انہاں نوں لڑان واسطے جی. او کہندے نے نبی بڑے بھرا ورگا ہوندا ہے, او فلاں کہندے نے جی نبی بڑے بھرا ورگا ہوندا ہے, حالانکہ کہندا کوئی بھی. ساڈا مسلماناں دا عقیدہ سنو, سارے جگ دے بڑے بھرا مل جان, سارے جگ دے اولیاء اللہ مل جان, سارے جگ دے عظمتاں والے مائی باپ مل جان, سارے دے سارے انبیاء مل جان, سارا جگ رل کے بھی آمنہ دلال جناب محمد ورگا نہیں ہو سکتا. پیارے نبی اپنی مثال آپ نے سونے, نبی اپنی مثال اسی واسطے میں لکھیا نا, میں کیا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ, وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ.
شہد نال ود تیرا نام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما۔ کیوں جی سمجھ آئی نا بات؟ یہ بھیجا آپ دے درود تے سلام سونیا، اس جملے دا ترجمہ ہے آیا بن کے تو رب دا انعام سونیا۔ ایتھے بھی اللہ دا قرآن بولیا لقد من اللہ علی المؤمنین، مومنہ تے اللہ نے انعام فرمایا۔ جی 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 آیا بن کے تو رب دا انعام سونیا۔ جناب اگلی بات سن، پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں، جملے نکلے پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں، تیری تشریف ود پھلاں دی بہار تھی۔ آقا دا تشریف رکھنا صحابہ اکرام اندر اپنے زمانے دے اندر یا موجودہ وقت دے اندر میرے نبی دا اپنے روضہ مبارکہ دے اندر تشریف فرما ہونا گویا کہ میرے نبی جنت وچ لیٹے ہوئے نے۔ اتھے آپ آرام فرما رہے نے۔ اے حدیث بخاری دی میرے نبی صلی اللہ علیہ وسلم منبر تے جلوہ افروز نے اللہ دے نبی نے حجرہ صدیقہ وال اشارہ کر کے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ فرمایا میرا گھر، واہ امی عائشہ صدیقہ دے حجرے نو آپ نے فرمایا بیتی میرا گھر، میرا ممبر، ماں بینا یہ گھر اور ممبر سمیت اے جڑا ٹکڑا ہے نا انج آپ نے اشارہ فرمایا ہے جی روضۃ من ریاض الجنہ، جنت دے باغاں چو ایک باغ ہے۔ کیوں جی حدیث بخاری دی آقا کتھے لیٹے ہوئے نے؟ جنت میں۔ سبحان اللہ۔ جی جی پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں، تیری تشریف ود پھلاں دی بہار تھیں، جگ وچوں خیر الانام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا۔ والضحا چہرہ لیل زلفاں سنگھاں دیاں، جگ وچوں سونا سب وچوں سونا، جگ وچوں سونا امی عائشہ فرما دیاں سونیا دا بڑیو امام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا۔ جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا، ساڈے پیر دا، ساڈے پیر دا۔ اللہ اکبر اللہ۔ میرے یہ جملے تواڈے گجرات ضلع دے رہن والے فوجی حبیب صاحب نے، میرے بڑے پرانے دوست، تقریباً ایس گل تو جڑی میں گل دسن لگیا تقریباً 10 11 12 سال پہلے دے میرے نال اٹیچ نے۔ اچھا جدو میرے اے جملے انہاں تک پہنچے نا انہوں نے غور کیتا، پہلے بھی کئی باری سنے ہون گے لیکن جدو غور کیتا نا تو مینوں لکھ کے بھیج دینے واٹس ایپ تے قاری صاحب نبی پاک تو ہمارے بھی ہیں۔ گل تھی سمجھے ہو کہ نہیں؟ مینوں اس دن پہلی باری پتہ لگیا کہ فوجی حبیب تے اہل حدیث ہے ہی نہیں، اہل حدیث جڑا کہندا نبی پاک تو ہمارے بھی ہیں، میں کہنا ساڈے، مطلب کہ وہ کہندے نے نبی پاک تے ساڈے بھی نے۔ تے پھر میں کی آکھیا؟ میں آکھیا فوجی حبیب صاحب تسی بھی تے ساڈے ہی ہو، بس آج اس دن تو بعد ساڈے ہی نے اللہ دے فضل اللہ۔ اینج اسی لوگاں نوں پیار نال محبت نال ویر کہہ کے اپنا کہہ کے ساڈا کہہ کے پیارا کہہ کے نال ملانے ہاں، انشاءاللہ مل جاندے نے۔ پھر پیار محبت نال گل سمجھ آ جاندی بندے نوں۔ تے جے بندہ بٹن میرے سارے بند ہی نے نا، ویکھ لو بند نے نا، مولوی بٹن کھول کے تے ادھر آؤ ادھر آ کافراں تے مشرکاں تے للکارے مارنے شروع، اے کیڑا طریقہ ہے؟ اے باز دا طریقہ ہے؟
یہ کوئی طریقہ نہیں سونے. ادھر ویکھو ذرا جی میرے پیارے ویر. ہاں جی جگاں دیا پیرا جتھے پیر جا ٹکانا ہے برکتاں ہر جا تے رحمتاں وسانا ہے. جگ نالوں آلہ تیرا شان سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا. جابر دی ہانڈی وچ لب جے تو پا دیویں سوا سر دانیاں نو ہاتھ جے تو لا دیویں کئیاں فوجیاں لکھنا ہوئے عام سونیا جہاں آپ دے درود تے سلام سونیا. ایویں تے نہیں اللہ دا قرآن پڑھیا فرمایا فقد جاءکم بشیر و نذیر. واہ واہ خطیب شیعہ میرے استاد جی قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ. اللہ میرے استاد دی قبر نو جنت دا باغ بنا دے. کلے کلے زبر زیر سانو سکھائی. کاریو اور قرآن دے کاریو اللہ نے تانوں کیڈا شان عطا فرمایا. ساڈے ورگے او جڈ جے لوگاں نو بھی قرآن پڑھن دا ول سکھا دیتا. ہاں جی زیر نو اگر کھچی چلے جاؤ تھلے نو کھچی چلی جاؤ باریکی نال کھچی چلے جاؤ تے پھر رے ادا ہوندی ہے. زیر زیر دے رے دے زیر تھلے زیر زیر پھر ادا ہوندی. سبحان اللہ. فقد جاءکم بشیر و نذیر. آ گیا جے تواڈے کول بشیر ہوئی آ گیا جے تواڈے کول نذیر ہوئی. میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی آمنہ دلال دے عرب دے در یتیم سوموار والے دن صبح صبح دا سہانا جا منظر میرے نبی جناب آمنہ دی گودی اندر میرے نبی نے آنکھاں کھولیاں. صبح سویرے سویر منہ نیرے یہودی گلیاں دا چکر لگاندا پھردا ہے. کہندا دسو اج قریشیاں دے گھراں وچ کوئی بچہ پیدا ہویا ہے کہ نہیں. دسن والے دسیا عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا ہے. دوڑیا گیا دروازے تے دستک دیندا ہے. سردار عبد المطلب باہر آئے. کہندا سردار جی مینوں پتہ چلے اللہ نے تانوں پوتا عطا فرمایا ہے. ہاں اندر جواب دیندے نے کہندا بکھا سکدے ہو کیوں نہیں. اندر گئے اپنے پوتے محمد نو ہتھاں تے اٹھا کر کے لے آئے. ایویں سامنے لے آ کے چہرے تو پلہ کھٹایا. یہودی بیدائی رہ گیا ٹک ٹکی بن لیندا ہے تے ویکھی جاندا ہے. کہندا سردار جی دا نام کی رکھو گے. سردار عبد المطلب کہندا یہودیا ایو جے چہرے والے دا نام تے محمد ہونا چاہیے. بولو بولو ایو جے چہرے والے دا نام صفتایا گیا. سارا جگ جے دیاں تعریفاں کرے. یہودی آکھدا ہے نام نواں ہے پہلے کدی سنیا نہیں. سردار عبد المطلب کہندے نے یہودیا سچ دس ایو جا چہرہ پہلے کدی ویکھیا ہے. کہندا سردار جی سچ پوچھتے ہو نا ایو جا چہرہ تے پہلے کدی نہیں ویکھیا. فرمان لگے چہرہ نواں تے نام بھی نواں. میرے نبی دا نام رکھ دیتا گیا محمد. صفتایا گیا سارے جگ نالوں جدیاں بہتیاں تعریفاں کیتیاں جان اونوں محمد بول دیں. سارے جگ نالوں زیادہ اپنے رب دیاں زیادہ تعریفاں کرنے والا اونوں احمد بول دینے. میرے نبی دا نام رکھ دیتا گیا. کہندا جناب ادھے ابے دے بارے اندر دسو زندہ یا فوت ہو چکیا ہے. سردار کہندے تینوں کی لوڑ پئی. کہندا میریاں کتاباں دس دیاں نے
میری کتاباں چ لکھے ہے وہ بچہ جدو پیدا ہوئے گا تے یتیم پیدا ہوئے گا، او دا والد فوت ہو چکیا ہوئے گا، کہتے نے والد تے وفات پا چکے نے، ماں دا پوچھیا زندہ سلامت دسیاں گئیاں، والد دا نام پوچھیا جناب عبداللہ دسیا گیا ہے، ماں دا نام پوچھیا جناب آمنہ دسیا گیا۔ اتنے سوال و جواب کرنے دے بعد یہودی دی چیخ نکل گئی، بکھلا گیا، اپنے یہودیاں نو میلوں دور غیبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے یا ویل لبنی اسرائیل، او یہودیو بیل تواڈے تے افسوس، قد خرجت النبوہ، نبوت تواڈے چوں نکل گئی، قریشی نمبر لے گئے۔ او جلال الدین دے باسیو، اردا گرد تو تشریف لانے والو، آج میں کہاں گا میرے جناب محترم محمد الیاس چیٹی بھی نمبر لے گئے، نمبر لے گئے اپنے پیارے بیٹے دے نکاح دے شادی دے موقع تے اللہ تے اللہ دے رسول دی عظمتاں بیان کروان واسطے سبحان اللہ اس محفل دا انعقاد کیتا گیا۔ یہ کہندا ایک دن ایہو جہا آئے گا، یہودی کہندا ہے اس بچے دی عظمتاں دے پھریرے مشرق و مغرب دے کناریاں تک لہرا دتے جان گے۔ میں کہنا یہودی نے ڈنڈی ماری، ڈنڈی مارن تو بعد نہیں آتا یہودی، جے ڈنڈا اینو وکھا دیتا جائے نا پھر نہ ڈنڈی جوگا رہندا نہ ڈنڈے جوگا رہندا، بزدل بڑا ہے۔ کیوں جی پتہ ہے نا روز دے 5-7 نہیں 50 100 200 500 1000 روز دے ماردا پیا نا مسلماناں نو، انہاں دیاں 6 لاشاں گئیاں سن۔ کیوں جی سارا یہودی بازاراں چ نکل آیا، سڑکاں تے نکل آیا اپنی حکومت دے خلاف، کہندا بند کرو، کہندے نے بند کرو، مطالبہ کر لگ گئے کہ ساڈے یہ لاشاں ساڈیاں 6 آئیاں نے، کل نو 600 بھی آن گیا، کل نو 6000 بھی آن گیا، پرسوں 6 لاکھ بھی آن گیا۔ کیوں جی وہ اتنا بزدل، اسی ایڈے دلیر ہاں بھاویں جناب روز دے 1000 مری جاندے نے، نہ اسی انہاں یہودیاں دیاں بنائیاں ہوئیاں چیزاں اے پیپسی کوکو کولا سپرائٹ اے نہیں اسی چھڈن واسطے تیار ہیں۔ دیکھو ایڈے دلیر مسلمان ہاں، ایڈے پکے مسلمان ہاں، اسی اپنی مسلمانی دا حساب لاؤ۔ علامہ اقبال نے ساڈے تواڈے ورگے مسلماناں نو مخاطب کر کے آکھیا سی نا وضع میں ہو تم نصارا تو تمدن میں حنود، یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ اے اوقات ہے تواڈی دلیری دی، سمجھ آئی نا، ایس دور جیڑی رہ گئی۔ اللہ معاف فرمائے سانو، ساڈا حال انجدا ہویا پیا ہے جی میرے پیارے ویر۔ یہودی بزدل ڈنڈی ماردا ہر دور اندر، کہندا جی مشرق و مغرب دے کنارے تھا۔ میں کہا مشرق و مغرب دے کنارے کی اللہ کریم نے میرے نبی جناب شمال و جنوب کی میرے نبی دی عظمتاں دے پھریرے 7 آسماناں پار لہرا چھڈے۔ جی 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 حضرت موسیٰ علیہ السلام دیاں واریاں، اللہ دے نبی پیارے نبی نو اللہ کتنے تک لے گیا، نبیاں دے امام نو، آمنہ دے لال نو، حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نو۔ ادھر ویکھنا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ ذُو مِرَّةٍ فَاسْتَوَىٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ أَعْلَىٰ أَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ۔ کتھوں تک لے گیا اللہ؟ سدرۃ المنتہا، عند سدرۃ المنتہا۔ سدرۃ المنتہا کتھے؟ عندہا جنت المأویٰ۔
جدے نزدیک جنت ماوائے. واہ اللہ سونیا کتنی حضرت موسیٰ کریم دیاں واریاں کلیم موسیٰ اللہ نال کلام کرنے والے کوئے تور تے جا رہے نے اللہ نال کلام کرنے واسطے. اللہ کریم نے فرمایا سونے موسیٰ فخلع نعلیک، موسیٰ جوڑے اتار کے آؤ. انک بالوادی المقدس طویٰ، اسی مقدس وادی اندر ہو. اللہ اکبر اللہ، مقدس وادی اندر. واہ اللہ فرماتے ہیں میرے موسیٰ لاڈ اپنی جگہ تے ڈال نالوں لا دیو انگریزی دا لا اپنی جگہ تے، لاڈ اپنی جگہ تے لا دا کی میں نا قانون اپنی جگہ تے جی لاڈ کی نے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. اللہ کریم نے حضرت موسیٰ نال کلام فرمائے. یہ لاڈ ہو گیا نا تے قانون کی ہے اے مقدس وادی کو اے طور دی انہوں مقدس بنا دیتا گیا. قانون اندر انہوں مقدس بنایا گیا. لہذا قانون دی پہلی شک تے عمل کون لگے ہے فخلع نعلیک. میں جوڑے اتار کے آؤ. میں پوچھنا تو آٹے کولو پورے قرآن پاک اندر پوری حدیث دے ذخیرے اندر کسی ایک جگہ تے بھی اللہ نے آکھیا جدو نبیاں دے امام نو آمنہ دے لال نو عرب دے در یتیم نو اللہ نے 7 آسمانہ پار بلایا تے کسی ایک جگہ تے بھی آکھیا فخلع نعلیک. سونیا پاک آسمانہ تے فلکاں تے آ رہے ہو، مقدس آسمانہ تے تشریف لے آ رہے ہو، لہذا فخلع نعلیک آن تو پہلے جوڑے اتار کے آؤ. بولو تے صحیح نا نہیں آکھیا. یہ دا مطلب ہے اللہ کے دسنا چاہتے نے سونیا آ جا 7 آسمانہ پار آ جا سنے جوڑے آ جا. جی یہ 14 طبق 7 زمین دا 7 آسمان 14 طبق سونیا تیرے جوڑیاں دے تھلے تے سونا محبوب باقی ساریاں کوڑوں اتے صرف رب کوڑوں تھلے. میرے نبی دی شان تے عظمت دی بلے بلے بلے. اتھے میں لکھیا بات دور جا رہی ہے. میں لکھیا سی سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا. سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی. پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا. اگلی گل سن ذرا، پہلے میرے پیر تھی شراب جوام، جھگڑے لڑائیاں وچ قوم بدنام، بھلی ہوئی قوم تائیں سدھے رنگی پا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. علم نشرح لوکو سینہ پیر دا، ود کستوریوں پسینہ پیر دا. جیڑی جڑی گلی گیا گلی مہکا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. نبیاں دے وچوں اچا اچا شان ملیا، اخلاق سونا جس نوں قرآن ملیا. بتاں دے پجاریاں نوں اکو در پا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. مدنی دے جڑے جڑے یار بن گئے، جنتاں دے آ کے سردار بن گئے. جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. مدنی دے لباں تے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا. ورفعنا لک ذکرک دے اعزاز سونا پا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. جگہ دائے پیر سباں دائے پیر اللہ فقد جاءکم بشیر و نذیر.
آ گیا جی تھوڑے کل بشیر بھی، آ گیا جی تھوڑے کل نذیر بھی، بشیر جنت دیاں خوشخبریاں دینے والا، بشیر بشارتاں سنانے والا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ٹائم ہو گیا میرا، ہاں جی، ورنہ اسی بات کردے تے بہت لمبی چوڑی بات، یہ تے ختم ہونے والی گل ہی نہیں سی، وقت ہو گیا، ورنہ انشاءاللہ اسی تانوں گل سنا دے نہ، لوری بھی سنا کے جانی سی تانوں، نہیں لوری سنا کے جانی سی، ہاں اگر ٹائم ہوتا نا ضرور سنا دے سی یار، ہن کو کسر رہ تے نہیں گئی سی، اتنا کوئی سنا دیتا تو لوری دی کسر رہ گئی۔ لوری تے میں ہن سناندا ہی نہیں، کیونکہ ترسان تڑپان واسطے رکھی ہوئی ہے، لوگ ترسدے نے تڑپدے نے، کئی تڑپدے پھڑکن لگ جاندے نے، پھڑکدے کئی پھڑک بھی جاندے نے، کئی چلے گئے قبراں چ لوری سنے بغیر ہی۔ سنانی ہے جی، اج پھر تمید نہیں بنتے، میری تمید تے ادھا گھنٹہ اور لگنا سی لوری سنان واسطے، اج بغیر تمید تو لوری سن لو۔ کی او قاری محمد ارشد جناب رؤف صاحب، تسی کو روز کہنا بیٹا اج پھر لوری سنا دینے، اج سن لو یار، کدی یاد کرو گے پتہ نہیں زندگی دوبارہ کیوں جی انی دیر بعد، تجھ 10 سال بعد 15-20 سالاں بعد بلانا ہوندا ہے، تے عمر کتھوں رہ گئی، بندے دی عمراں ہی چھوٹیاں نے اج کل، ایویں تے ٹوئے جاندے نے، اس واسطے شاید آخری پھیرا ہوئے، کیوں جی تسی بلاندے ہی نہیں، پھر بھول جاندے ہو۔ ہن ویکھو، ہن انجو جی میں جان منگو تھوڑی جان دین واسطے بھی تیار ہو، ہے جی، تے ہاں پھر بھول جانا جی اسی بھول جانا۔ جی ادھر ویکھنا، دیندی سلوری شیما جھولا جھلا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے۔ ویسے میں نا ایک مزاحیہ پوائنٹ ہے، ایویں 2 جملیاں دی گل ہے، کوئی محسوس نہ کریا جے مردا، میں اس واسطے نہیں کہندا کہ تسی مینوں پیسے دیو، پیسیاں واسطے نہیں میں کہن لگیا، ہے جی، تے او جے کوئی دینا بھی چاہے تے بے شک نہ دے، ہے جی، جنہاں نے اے رکھے تے اے بھی لے جان چک کے، میرے کولوں بھی لے لین بے شک، پیسیاں دی گل نہیں۔ میرا شاگرد ہے قاری محمد عثمان، میرے کولوں حفظ کیتا انہاں نے، اج کل ماشاءاللہ چنگا خطیب ہے، سونا بڑا ہی سونا بولتا ہے، نیٹ تے سن دے ہو گے، وہ میرے ہم ظلف بھی بن گئے، پڑھے بھی میرے کولوں نے، ہم ظلف بھی نے، میرے شاگرد بھی نے، ماشاءاللہ سنیا نا۔ تے او جناب میرپور گئے آزاد کشمیر ایک واری، بندے کہن جی لوری سناؤ، استاداں والی لوری سناؤ، کہندا جی مہنگائی بڑی ہوگی، لوری مہنگی بڑی ہے، آکھے سکی لوری سنا ہی نہیں جاندی، کیوں جی بس پھر میرپوری ہے سننا، اے نال ہی علاقہ تہاڈا ویسے رلدا ملدا ہے، انہاں نے تے ٹک لا دیتا سی اودے اوتے، 5-5 ہزار دے نوٹ وہ ویڈیو دے وچ آئے، انہاں نے ٹک لا تا پیسے دا، سبحان اللہ، پر تسی میرے تو اگلے بھی کھولو گے مینوں انج لگدا ہے۔ اچھا چلو ایک پیار دی گل ہے، ایویں گل سناتی نا، ادھر ویکھو، دیندی سی لوری شیما جھولا جھلا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے، جھولا جھلاندی نالے منگدی دعاواں، اللہ دے ہی نام لکھ دے میریاں ساواں، مانے جوانی لمی عمر پاک، دیندی سی لوری شیما بہنا جھلاون جھولے، ویرے نے سج دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے، شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، او کمیں یا ربی ربی ربی، یا ربی ربی ربی، یا ربی ربی ربی، یا ربی اب قیلانا محمد، یا ربی اب قیلانا محمد فرما کے، جو جناب بہنا جھلاون جھولے ویرے نے سج، اے میرے استادہ نے لوری لکھی، ادھے جملے میرے تو لکھے گئے، جناب بہنا جھلاون جھولے ویرے نے سج دے، بہنا نو ویر کنے پیارے نے لگ دے، میں آکھیا شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، دیندی سی لوری شیما جھولا جھلا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے، بہنا جھلاون جھولے ویرے نے سج دے۔ اگلی گل جناب جھولا جھلاندی نالے منگدی دعاواں،
اللہ اے دے ہی نام لکھ دے میریاں ساواں عربی زبان دے جملے بول دیا نے کہندیاں نے ہاذا خلی لن تلد امی عربی کہندیاں نے ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے اتھے جملہ مفقود سی یعنی مینوں ملیا نہیں استاد نے لکھیا ہویا میں آپ ہی جوڑ چھڑیا میں کیا کھچ دی اے ڈوری ویرا کدی جھولے وچ با کے دیندی سلوری شیما جڑے میں جملے لکھے میں آکھیا ایک جملہ ہور استاداں دا گیا وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي عربی زبان ہے عربی ایڈی میٹھی زبان ایدہ ترجمہ کریے دسنا بھلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسیں تے تاویں جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار دے نہ لا کے دیندی سلوری شیما اگلی گل سن ذرا اللہ اکبر اللہ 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 میں کیا کہندی شیما ویرے مل نہیں لب دے اے میرے جملے جڑے میرے تو لکھے گئے کہندی لب جاندے نے بولو مل پیسہ نال ویرے لب دے نے یہو جیاں ہٹیاں سپر سٹور کو بخالے کو یہو جیاں جناب ہے جی شاپنگ مال یہو جے بنے نے جدرے دکانہ یہو جیاں جرنل سٹور کو یہو جے بنے نے جتوں مل وکدے پیسے نال ویرے لب جان پھر میں تھے تخیل بیان کیتا میں کیا کہندی شیما ویرے مل نہیں مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی میرا سینے نہ لاگے دیندی سلوری شیما اگے کہنیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی ویرا جھولی وچ پا کے دیندی سلوری شیما اگے کی آکھیا میں آکھیا شیما کی کہہ دیاں نے والضحا چہرہ پہلو میرا اے ویر جے مینوں متایا ویرا میرے رب قدیر جے پائیاں نے تھما شیما ویرا فرما کے دیندی سلوری شیما اس وزن سے میں اپنے جذبات دا اظہار کیتا ہے میں کہا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد پھر کہہ دو نبی محمد لوکو ساڈا اے پیر تسی بھی ساڈے ہو نا سارے نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے تھما کاری محمد کہلا کے لائیاں نے جڑیاں کاری قرآن سنا کے دیندی سلوری شیما میں کہا میرے یا اللہ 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 میرے یا اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردہ کمال نہیں تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی
ہن کردا اے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا پا کے آکھو آمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم